شاعروں ادیبوں دانشوروں چانن ونڈن والیو لوکو جگنو گھنڈن والیو لوکو ہنیریاں دے وچ دیوے بالن والیو چپاں توڑو جگنو گھنڈو چانن ونڈو خلقت گھپ ہنیرے وچے بندہ بندہ گھیرے وچے لیکاں اتے ٹردیو لوکو رستہ کڈو آپو اپنا فرض نباؤ اپنی وار دا پانی لاؤ نہیں تے اے ہو پانی ابل کے اکھاں وچوں وسے گا نہیں تے اے ہو پانی ابل کے اکھاں وچوں وسے گا نیرا ساڈی حالت اتے ہسے گا کچھ کر سکدے او تے ویر کرو کوئی نہ کوئی تدبیر کرو گپ ہنیر چوں کڈو سوچاں بدلو اکھاں کھولو سوچاں بدلو اکھاں کھولو۔